جیڑا حق نہیں مندا ہے درنوں، جیڑا حق نہیں مندا ہے درنوں، او دین یقین تے آیا نہیں، عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے آیا نہیں، تے جیڑا راز عمر دا منکر ہے او بشر جدید تے آیا نہیں، صدیق دا سچ مشکوک ہے تا، صدیق دا سچ مشکوک ہے تا، وال سچ زمین